खुशबू है देव आलम में तेरा ए गुली चीदा, खुशबू है दो आलम में तेरा ए गुली चीदा, किस मुंह से बया हूं तेरे औसाफ हमीदा। वो दानाई सुबुल फखरुर रसुल मौलाए कुल जिसने, वो दानाई सुबुल फखरुर रसुल मौलाए कुल जिसने, गुबारे राह को बख्शा फुरूगी वादी सीना, हदीसी इश्क मस्ती में वही अव्वल वही आखिर, हदीसी इश्क मस्ती में वही अव्वल वही आखिर, वही कुरआन वही फुरकान वही यासीन वही ताहा, कुव्वत इश्क से हर पस्त को बाला कर दे, आमीन। कुव्वत इश्क से हर पस्त को बाला कर दे, दहर में इस्मे मोहम्मद से उजाला कर दे। सदर महफल समा मुअज्जज उलमाए किरामो, जमा काबिल सदर सद एहतराम मुसलमान रुणो, द टूल नमख के जी मुकामी उलमाओ अखपल दी मुसलमान तो मुबारकबाद पेश कवम, चौदासिद फितनो जमाना छिपागी की द हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम द सीरतुन नबी जलसा मुनाकिद कवल, द यवडेर मुश्किल कार दे। अल्लाह ताला दे टूल अजर अजीम वर की, अल्लाह ताला दे दा जुद्दोजहद दो पल पदरगाह के कबूल व मकबूल गर्जई, जमंग द मुस्तकबिल द ताबनाकई व लो या जरिया दे अल्लाह ताला दा जलसा गर्जई। चूंकि ददी जलसी एनवान सीरतुन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे, जबता सुता द सीरतुन्नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पबारकी और सोचन मारूजात पेश कम। द हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम द दो पैदाइशुन जिक्र बजता सुतव कम। जमा मुसलमान रुणा चि जमा दा खबर वावरी चि जबत्ता सुत द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम द दो पैदा शुनु जिक्र कम, शायद दा खबर अता सुबान डेर नाशना लगी दिली हुई चि हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को यौ वारे पैदा शवे दे, ददी दो पैदा शुनु जिक्र द संग की न द हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम यो जिस्मानी पैदाइश थे जो हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दुनिया तरा गए, और दो हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम यो रूहानी पैदाइश थे चिद 40 साल उम्र के हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम त नबुवत में लाउश हो, दादो हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम रूहानी पैदाइश थे, नदी द्वाड़ पैदाइशन पबारक के बदरता सोचन खबर इधर तो कम। अल्लाह ताला दे अवल माता ब्याता से तदामल कोलो तो फीकरा नसीब की। दसीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जलसी द इनकाद मकसद यवाज दा न दे कि मंग सिर्फ खबरी बयान को, मंग सिर्फ कव्वाली को, बल्कि ददी अजीम मकसद दा दे चिदलत उलमा खबरी की, और मंग अखपल पजाती जिंदगी की द हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम आमाल व अहकाम नाफिज। जन्नत यवाजी द हजूर करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पर तस्किरों ने मिलावी, जन्नत यवाजी द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पर जिक्र न मिलावी। जन्नत द पारड़ी रिजियात कुर्बानियाँ, और इब्न कसीर लिखली दी आग कुर्बानी दादा अन्नत तबिया सुन्नत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम,
چې موږ په خپل عملی ژوند کې د حضور اکرم صلی الله علیه وسلم احکام ته ځای ورکو. که جنت صرف په دې باندې موندلی شوی چې یو مسلمان د رسول الله صلی الله علیه وسلم ذکر کولی، نو د حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا ټکڑے ټکڑے کېدلو ته به سره ضرورت نه وي. که جنت په دې باندې موندلی شوی چې صرف د رسول الله صلی اللہ علیہ وسلم ذکر کوا، حضرت زنیرا رضی اللہ تعالی عنہا هغه به ټکڑے ټکڑے شوی نه وي، داغی نه به سرمن نه وي او باسلی شوی. که جنت صرف په دې باندې میلاوی ده چې د رسول الله صلی اللہ علیہ وسلم ذکر کوا، نو د خلافت راشده په زمانه کې 27,000 صحابه کرام هغه به بیا په دې دین باندې قربان شوی نه وي. که جنت یوازې د رسول الله صلی اللہ علیہ وسلم په اقوالو باندې میلاوی ده، نو په جنگ بدر کې به 14 صحابه کرام نه وي شهیدان شوی، جنگ احد کې به 70 صحابه کرام نه وي شهیدان شوی. دا ټول قصه موږ ته دا تعلیم را کوي چې یو طرف ته به د حضور کریم صلی اللہ علیہ وسلم ذکر کیږي، بل طرف ته خپل عملی ژوند کې به د حضور اکرم صلی اللہ علیہ وسلم طریقې ته ځای ورکوي. یو صحابی دی د حضور اکرم صلی اللہ علیہ وسلم خبرې به هغه باندې بے حد خوږې لګېدې. بار بار به یې فرمایل لو امر النبی صلی اللہ علیہ وسلم لکان کذا لکان کذا، اے کاش حضور کریم صلی اللہ علیہ وسلم راته یو حکم وکړي چې زما امتحان یې واغسته چې زه دا حکم پوره کولی شم او که نشم پوره کولی. عبداللہ ابن عتیق رضی اللہ تعالیٰ عنہ د دې صحابی نوم دی. زه تاسو ته دې پورې خبرې کوم چې یوازې د حضور کریم صلی اللہ علیہ وسلم تذکرہ دا سیرت نه دی، د رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر او هغې باندې بیا عمل کول دا د سیرت عظیم مقصد دی. حضور اکرم صلی اللہ علیہ وسلم په مسجد نبوی کې ناست دی، یو چغه ولګولا، صحابه کرام متوجه شي، صحابه کرام حضور اکرم صلی اللہ علیہ وسلم ته متوجه شو. من لی بکعب ابن اشرف فانه اذانی، زما صحابه کرام تاسو کې داسې یو کس شته چې کعب ابن اشرف یو لوی منافق دی، ما ته ډیر تکلیف را کوي، زما په باره کې ردی بدی وایي، کنزلی کوي، څوک داسې شته چې داغه نه انتقام واخلي؟ عبداللہ ابن عتیق رضی اللہ تعالیٰ عنہ د جماعت په یو کونا او کنج کنج کې ناست دی، ګټ کې ناست دی. اولی خو جړل، بیا وی اللہ تعالیٰ یو لوی امتحان د پاره روان یم، ستا د حضور اکرم صلی اللہ علیہ وسلم په ناموس باندې ځان قربان کولو د پاره تیار یم، اللہ تعالیٰ زما په دې مهم کې ما کامیاب کی. د حضور اکرم صلی اللہ علیہ وسلم د ختم نبوت او د تحفظ او د دفاع د پاره دا صحابی روان شو. چانه تپوس کوي اين کعب ابن اشرف، کعب ابن اشرف بچرتي، چا ورته وی چې مدینه منوره سره تقریبا 2-3 میلیونو کې د کور دی، لاړ شه عقل ته تپوس وکه. دا صحابی روان شو چې قلعه ته ورسید، چوکیدار ته وایي چې کعب ابن چوکیدار ورته وی چې کعب ابن اشرف اوس د چا ملاقات نه کوي، ته لږ انتظار وکه، بیا به دې ورسره ملاقات وشي. دې صحابي انتظار وکړو، کعب ابن اشرف په خپل خباستونو ګندګیانو کې مصروف و. بیا دا صحابي بیا تپوس کوي د چوکیدار نه، کعب ابن اشرف چرته دی، زما ورسره ملاقات اراده ده. چوکیدار ورته وی هغه خپل بلاخانې کې ناست دی، جواری کوي، او چې کله د جوارۍ نه هغه فارغ شي بیا هغه ستړی، هغه آرام کوي، سار به دې ورسره ملاقات کیږي. عبداللہ ابن عتیق رضی اللہ تعالیٰ نے فرمائی چې په تک کی تورې تیارې کې ما د بالاخانې پوړۍ معلومې کړې، زه پاس چت ته وختلم، چې پاس چت ته وختم ما د کمرې معلومات وکړو،
پکومی کمری کی چې کعب ابن اشرف رئیس المنافقین اوسېدو او هغې کې به سملاس وی ما یوې کمرې ته غوږ نږدې کړو د هغې نه د خوب آواز راوت ما ته اندازه ولګېدله چې منافق دلته وده دی وی چې کله مې دروازه کولاو کړه خنجر را سره و رئیس المنافقین کعب ابن اشرف ته مې را خوشې کړو د چغې شروع کړې وی ما دویم خنجر را واغس بیا مې ول په دې سینه را پرېښودو دی بالکل چپ شو وی ما وی الحمدلله چې ما د حضور اکرم صلی الله علیه وسلم د ناموس انتقام واغس ډیر زیات خوشاله شوم خو په دې زړه کې به مې دا وسوسه راتله چې داسې نه چې د حضور کریم صلی الله علیه وسلم دشمن مړ نه وي او زه د دې ځای نه روان شم و یو لوی دیوالو هغه دیوال ته وختم ما وی چې سو پورې د کعب ابن اشرف د مرګ اعلان نه وي شوی هغې پورې زه د دې ځای نه ځم نه وی سار قریبو د کعب ابن اشرف د قتل اعلان وشو چا قتل کړی دی پته یې نه لګي وی چې کله زه مطمئن شم ما د دیوال نه ټوپ کو لاندې ولګېدم زما خپخوک شوه نظر کې مې هم کمزوري وه په خویدنی خویدنی باندې مسجد نبوي ته راورسېدم چې زه کله مسجد نبوي ته راورسېدم شپه وه سار حضور اکرم صلی الله علیه وسلم په خپل مصلا باندې جنماز باندې ناست دی زه لاړم یو طرف ته کېناستم ما دا خبره چاته هم ونه کړه چې ما کعب ابن اشرف قتل کو وی حضور اکرم صلی اللہ علیہ وسلم سر اوسو صحابہ کرام ناسو پا حضور اکرم صلی اللہ علیہ وسلم بانی دا سی باریک باریک خوالا راغلا صحابہ کرام تا اندازہ ولگی دا چی حضور اکرم صلی اللہ علیہ وسلم بانی وحی رازی چی کلا دا حالات دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نلری شو وی عبداللہ ابن عتیق چرت دے صحابہ کرام نے تپوسکو فاتیتہو عبداللہ ابن عقتیق فرمائی ز رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنگ تراغلم ما تا حضور اکرم صلی اللہ علیہ وسلم بفرمائل عبداللہ ابن عقتیق مبارک شاہ ستا جی کم ارادہ وا زما دا ختم نبوت دا تحفظ پاغی کی اللہ تا تا کامیاب کڑی وس وس جبریل امین ما تا اووی چی زما سلام پا عبداللہ ابن عقتیق باندی وایا زما اکابر لکلی دی چی اوازی دا حضور کریم صلی اللہ علیہ وسلم ذکر و مذاکرہ دا سیرت النبی ندے بلکہ دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم پا ذات بانزان قربان اول دا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت دے منگ خپل دا اکابرونا دا سبق زدکڑے دے اللہ تعالیٰ دی دا سبق زمنگ ذہنونو تا کز کی ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں جگر کی آگ ادبی ہے مگر بجی تو نہیں جفا کے تیغ سے گردن وفا شعارو کی کٹی ہے برسر میدان مگر جکی تو نہیں حضور اکرم صلی اللہ علیہ وسلم یوزل روان دے جہاد تا روان دے صحابہ کرامنا عرض کے اے صحابہ کرامو پدین اسلام بانی قربانے تا سوک تیار دے صحابہ کرامو ٹول لا سنو چت کرل حضرت پدین اسلام بانی منگا ٹول قربانے تا تیار دے حضور کریم صلی اللہ علیہ وسلم دے مدینے منورے پا کسو بانے گرزی جہاد تا بسوک لڑش جہاد تا بسوک لڑش جہاد تا بسوک لڑش دیو زنانہ دروازہ اوٹا کولا زنانہ راو وطا پغیگا کی وڑو کے گندے بچے دے یا رسول اللہ زمادہ بچے پا جہاد کی قبول کا حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائل بچائی ستا دا بچے خوڑیر وڑو کے دے دے خو جہاد نشی کولے دے سنگ زستان پا جہاد کی قبول کم آب زر سے لکھنے کی قابل بات زنانہ فرمائل یا رسول اللہ خادم خاون میں شہید شوے دے پلار میں شہید شوے دے رون میں شہیدان دی پکور کی آوازی اسی گم د جہاد کو ان کے منگ کی سوک نشتا خدا وڑو کے بچے واخلا کل جتابانی د کافر د طرف نقش رازی
نو هغه غشی دی پتا باندې نه لګی زما بچی ورته مخکې کوا بطور ډال استعمال کا زما دا بچی بطور ډار استعمال کا په دې سره خپل دفاع کوا. ملا علی قری رحمه الله لیکلی دی چې د صحابین صلی الله علیه وسلم په خلاف ډیر ښه خبرې کولې لیکلی وی د انګریز زمانہ دا کتاب ضبط شو کتاب چې کله ضبط شو انګریز بیا ورته اجازت ورکړو چې دا کتاب دی شایش. حضرت مولانا عطا الله شاہ بخاری رحمہ اللہ جلسہ را وغوختا د جلسی صدارت مولانا شاہ انور شاہ کشمیری رحمہ اللہ کو شیخ حسام الدین دا یو عالم دے اگر قرارداد اڑان دیکھو چی دا حکومت وقت نمنگ دا مطالبہ کو چی دا راجپال دی پانسکڑے شی او دا پا کتاب باندی دی پابندی ولگولے شی. حضرت عطا اللہ شاہ بخاری رحمہ اللہ راغے دا مولانا حسام الدین دلاس نائی قرارداد واغس او قرارداد پری پری کو لام دیو غرزو مولانا د قراردادونو وخت تلے دے وس با عملی جو دو جوہد کو او د رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتقام باخلو. بیا عطا اللہ شاہ بخاری رحمہ اللہ وی مسلمانانو تاسو کی او داسی کس شتا چی دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم باندی چی کم دی ہندو دا غن لگولی دی دا دید دا غنو ازالو کی او دا حضور کریم صلی اللہ علیہ وسلم دا ختم نبوت کامیاب دفاعو کی دا سی سوکشتا یو نوجوان علکو غازی عالم الدین آغا خنجر رواغس پا آغا راجپال پسلال او مردار کو چی کلی مردار کو خلقوی غازی عالم الدین وسخو بتا پانسی کی گی غازی علم الدین وی زما دی د الله تعالی په عظیم الشان ذات بانی قسم وی سچ کله پیدا شویم د پیدایش نه زما رست لوی تمنا داوا چې د حضور کریم صلی الله علیه وسلم په ناموس باندې ز قربان شم. نن چې زه د رسول الله صلی الله علیه وسلم په ناموس باندې قربانېږم دا خو د سیرت النبی صلی الله علیه وسلم یو لوی مقصد ما تر لاسه کړ. نو عزیزانی محترم الله تعالی دی زمونږ عمرونه زمنگا مالونا دا حضور کریم صلی اللہ علیہ وسلم دا دین پا تحفظ کی او دا حضور کریم صلی اللہ علیہ وسلم پا دفاع کی خرچ کی. زمنگا حضور اکرم صلی اللہ علیہ وسلم تا اللہ تعالی عظیم شان ورکڑے ہو یو عظیم الشان پیغمبر ہو دا حضور کریم صلی اللہ علیہ وسلم عادات دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم خصائص دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم شمائل پدی بانی علماء لو کتابوں نے لکھ لی دی حسب درتا دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا حسن پبارکی دا حضور کریم صلی اللہ علیہ وسلم دا جمال پبارکی یوسو خبر عرض کم بیا دا حضور کریم صلی اللہ علیہ وسلم چی کم قانون دنیا تراوڑے ہو پدی با مختصر خبر اوکو. حضرت عائشی نے چاہتا پوس کڑے دے چت د رسول اللہ صلی اللہ علیہ وسلم د حسن او د حضرت یوسف علیہ السلام د حسن پبارک تسم وازنہ کے جدو کی حسین و جمیل کم یو. نو حضرت عائشی فرمائل چی دا مصر خزو چی کل د یوسف علیہ السلام نظارے وکتلا نو اللہ تعالی فرمائی قطعنا ایدیہن وقلنا حاش للہ ما ھذا بشرا ان هذا الا ملك كريم فخذ دي زمنگ قسم دا خو فرشتہ دا مړه سره انسان دی نو دمر خیسته دی. دی یوسف علیہ السلام په حسن کې د مصر خزي دمر محوش مستغرق شو چې ګوتې کټ کړ او حضرت عائشه فرمای زما د محمد عربي صلی الله علیه وسلم د حسن کې صحابه کرام دمر مستغرق شو چې هغه سرونه کټ کړل کم حسن بانی چی گتی پی قربانی گی او پا کم حسن چی سرون قربانی گی پا خپلوی موازنو که کم حسن با علاوی. حضور اکرم صلی اللہ علیہ وسلم پا بارکی و صحابی فرمائی زمانی دا اللہ پا ذات قسمی یوزل حضور کریم صلی اللہ علیہ وسلم تا بکتل دم رزیات خیستو
شمائل ترمیزی کی امام ترمیزی دا حدیث راوڑے دے واللہ کانہو قطعت قمر پا خودے میری قسمی دا سی میں محسوس اولا لکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی دا سپوگ میں یو ٹکڑوی ندی دا وجنا یو شاعر ویلی دی چاند سے تشبیح دینا یہ بھی کوئی انصاف ہے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشبیح سپوگ میں سراور کول دا سا انصاف دے چاند کے منہ پہ چاہیے مدنی کا چہرہ صاف ہے د سپوږمۍ په مخ خو داغونه دي او د حضور کریم صلی الله علیه وسلم په مخ باندې یو داغم نشته نو د رسول الله صلی الله علیه وسلم تشبیه سپوږمۍ سره ورکول هم نه دي پکار دومره حسین او جمیل. یو صحابي فرمایي ما یو ځل حضور اکرم صلی الله علیه وسلم ته قتل والله ما رأیت شیئا قط احسن منه په خدای مې قسمی ما یو شی د حضور اکرم صلی الله علیه وسلم نه زیات ښایسته نه ولیدلی. امام ترمیزی د حضور کریم صلی اللہ علیہ وسلم جمال پڑیر خانداز کے پیش کڑے دے احادیث راوڑی دی. حضور اکرم صلی اللہ علیہ وسلم د سر ویختان داسی بھائی پمنز نمکڑیو پمنز کے بھائی او داسی لکھ تلیوا یو خیستا انداز د حضور کریم صلی اللہ علیہ وسلم د ویختانو کل بداو غگنو دے پستو حصو پورے ویختان راورا سیدل کل بد دین لان دیو د حضور اکرم صلی اللہ علیہ وسلم د دین مرین لا دیواخ لتر نم پورے یو باریک لیک ود ویختانو اگی تم سرب وای د رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدی گیڑی مبارک باند پاس دی سینے طرف تو باریک لیکوا د حضور اکرم صلی اللہ علیہ وسلم پ عام بدن باندې ډیر ویختان نو پدی زی باندې ویختانو پدی مټو باندې ویختانو سترگی سنگوی ادعج العینین تک کو تور سترگو آلاو سترگی تک کی توری وی شائل الاطراف گوتی ڈیری زیاتی اگدی وی سہل الخدین دا رخسارو نیوچیو دا ہموارو لاسو نی اگدو او حضور اکرم صلی اللہ علیہ وسلم بچے کل مزل کو یمشی بی قوة پا قوت سر بروانو اذا مشا یتکفعو کانما ینحط من سبب کل بچے مزل کو حضور اکرم صلی اللہ علیہ وسلم بکلک کلک قدمون اگستل زان پسی بے خپین نرا کا گلے کانما ینحط من سبب گویا کہ اترائے کہ حضور کریم صلی اللہ علیہ وسلم کزی نو داد حضور اکرم صلی اللہ علیہ وسلم حسنی پا عجیب انداز کے پیش کرے دے داد حضور اکرم صلی اللہ علیہ وسلم صورت ہو بیادویم د حضور کریم صلی اللہ علیہ وسلم سیرت اگر سنگا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ماتا تا د انسانیت پبارک سے تعلیم را کئی ماتا تا د انسانی حقوق پبارک سے تعلیم را کئی ماتا تا د پلار پبارک سے تعلیم را کئی دزوی پبارک ماتا تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے تعلیم را کڑے دے د حضور اکرم صلی اللہ علیہ وسلم ماتا تا د حقوق خبر کئی فرمائی حق کبیر الاخوة علی صغیرهم حق الوالد علی ولده د مشر رور پا کشرانو بانے دا سے حق دے لکہ دا پلار چے پخبل بچی بانے حقی. حضور اکرم صلی اللہ علیہ وسلم ما اتا تا دا خاون حق بیانائی حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ چرت دا اللہ نما سوا چاہتا سجدک والجائز وے لعمرت المرأت ان تسجد لزوجها ما بخزت حکم کڑے وے چے خپل خاون تا سجدہ لگوا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا حیوانات و حقوق بیانائی حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی چی فرکبوها صالحتا وترکوها صالحا کل چی تپ حیوان بانی سورلی کئی پا دسی حال کی سورلی کوا چی آغد دی طاقت لری چی سورلی پیو کی او چی کل تینے کزیگی نو بالکل استڑے کوای ما بلکہ دت دا حیوان دا حقوق ہم خیال ساتا. نو حضور اکرم صلی اللہ علیہ وسلم ما تا تا حقوق انسانیت ہم خود لی دی او حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی زما مسلمانا زما مسلمانا دے یتیم دا حقوق و خیال ساتا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی چکم یو انسان دے یو یتیم پا سر بانی لاس کی خود لو دے دے لاس دلان دی سوم رو اختر آقلل اللہ تعالیٰ با دے دو آغم را گناہونا ماف کی آغم را ورلا اللہ تعالیٰ درجات ور کی دا ما تا تا حضور اکرم صلی اللہ علیہ وسلم حقوق انسانیت خائی.
او حضور اکرم صلی اللہ علیہ وسلم یو مجلس کی ناس دے صحابہ کرام توئی صحابہ کرام زلق بار وزم صحابہ کرام ورسر روان شو حضور اکرم صلی اللہ علیہ وسلم بار روان شو چکل حضور اکرم صلی اللہ علیہ وسلم بار روان شو واڑ بچلی گیا دی لو بھی کئی یو الگ یو طرف تناس دے غلے پلے ناس دے د خفقان آثار پا مخبانی سرگندی حضور اکرم صلی اللہ علیہ وسلم تینا تپوسو کہ ما بالو کیا ابو نیا بچیا سعالت دے نور بچی خلو بھی کئی او تغلے پلے ناسی وی یا رسول اللہ تا تپتا دنن دا اختر وزدا نور بچو تا لرونو کپڑی جوڑی کڑی دی دلوب سامانو نے ورترا وڑی دی وَإِنَّكَ تَعْلَمْ او تا تا دا پتشت زما پلار ملے زما دا کپڑو جوڑولو والا سکنشتا زما تا دا لوب و سامان روڑن کے سکنشتا دا دید وجن زب پتا کا سوچ کی مستغرقیم حضور اکرم صلی اللہ علیہ وسلم بھی بچی ماں پسی را روان شا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخ کی دا وڑو کے بچے اور پسی دے پلارے کی حضور کریم صلی اللہ علیہ وسلم دا دی بچی پسر بان ادا سلاس کی خودو بی بچیا خواخد ندا چی محمد دی پلار شی عائشہ دی مور شی زتا خپل کور تا بیم پا خپل کور کی تا خوش آلوام بچی کور تا رادن نکو عائشی پا کور کی کپڑی شتا وی یا رسول اللہ یو کپڑا ہم نشتا چیز دی یتیم تا ورواغن دوام وی دا حسن کپڑی وینزا بی وچی کا بی دی یتیم تا واچوا حضرت عائشی کپڑی وینزا لی دا حضرت حسن آغا یتیم تا واچوا لی حضور کریم صلی اللہ علیہ وسلم ورتوی خوشحال شوی وی خوشحال شوم وی رازا چی بار وزو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخک شو یتیم ور پسی شو حضور اکرم صلی اللہ علیہ وسلم وی بچی پخپل مزل کولے شی وی آو پخپل مزل کولے شم وی نا زنا غاڑم چی تا پخپل مزلو کے حضور کریم صلی اللہ علیہ وسلم دا یتیم ونسو پخپل اگو بانے کینو حضور کریم صلی اللہ علیہ وسلم لاندے او یتیم خپل په اوګو باندې کېنولای دی لال جماعت ته مسجد نبوي کې صحابه کرامو ته تقریر کوي یتیم کس چلان دی کېناس حضور کریم صلی اللہ علیہ وسلم په منبر باندې پاس کېناس چې تقریر څنګه شروع کو یتیم ته وی بچیا ته وس زما بچای ته خپل د پلار د احساس کمتری ته درانشي ته زما بچای پاس دی منبر ته راوخه جا هغه یتیم یزان سره په منبر باندې کېنو نو د دې په بنیاد باندې حضرات و عرض می دا کوو چې ما تا ته حضور کریم صلی الله علیه وسلم حقوق بیان کړی دي ما تا ته حضور اکرم صلی الله علیه وسلم د انسانیت حقوق بیان کړی دي د حیوانات حقوق را ته بیان کړی دي حضور اکرم صلی الله علیه وسلم پلار باندې روان دي یو يهودي ګوري یو يهودي ګوري چې هغه یو سو یعنی ولې دا او لگیا دے ذبح کئی ارادہ کڑی دے چی ذبح کئی آغا سوئی حضور اکرم صلی اللہ علیہ وسلم ولی دا وی یا رسول اللہ دا سڑے ما ذبح کئی او پدی مخا مخر کی زما وار بچی دی اگو وگی دی ز اگو تا شودی ور کوم بیا بزراشم زما دا وعدہ دے دی بیا ما ذبح کی ہو اس میں بچی وگی دی حضور اکرم صلی اللہ علیہ وسلم اگا کسنا سوالو کدا پریگ دوا اغه سوی لاړه خپل بچی ماړکړو واپس راغلا حضور کریم صلی الله علیه وسلم کستوی معافی کمړه د دې غوخي باندې به تسو کی د حیواناتو د پاره د حضور اکرم صلی الله علیه وسلم شفقت او پلارې باندې روانو بازی واړه صحابه کرامو اغه یو مرغی نیولې و د مرغی او بچی نیولې و مرغی براغلا په صحابه کرامو باندې تاویدا حضور اکرم صلی اللہ علیہ وسلم چې وکتل چې دې مرغۍ د ډیر زیات تکلیف ده ويردو الیها ولدها دې مرغۍ ته دې بچي واپس کړي مرغو ته تکلیف م ورکوي د حقوق تمام یو دستور رسول الله صلی اللہ علیہ وسلم ترا کړی ده خو الله دې وکي چې موږ د حضور اکرم صلی اللہ علیہ وسلم په دې احکاماتو باندې په دې فرامینو باندې عمل وکړو او د حضور اکرم صلی اللہ علیہ وسلم پا خادمانو کی جان شامل کو قوت عشق سے
ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے۔ وہ دانائی سبل فخر الرسل مولائے کل، جس نے غبار راہ کو بخشا فروغی وادی سینا۔ حدیث عشق و مستی میں وہی اول وہی آخر، وہی قرآن وہی فرقان، وہی یاسین وہی طٰہٰ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ حضرات دا د مولانا محمد عباس دامت برکاتهم العالیہ داغ مدرسہ کی پسلورم تاریخ باندھی یو اصلاحی جلسہ دا، بالخصوص علماء او بالعموم عام عوام د ټول نه دا درخواست ہے چې پډیر شوق سره په دغه اصلاحی جلسہ کی شرکت وکئ۔ الله تعالی دې زمونږ د اصلاح ضامن دا جلسہ وګرځي۔